دیوے لگاب دا فضائل سن کے امیر دے خوش ہوں دے ہو، دکھ سن کے رو دے ہو، پورے ملک تو آئے آزادار، ہر بندہ اپنی مرضی نال بیٹھے، عید دی رات دے دو یتیم ہیں، قاتل دے گھر مہمان ہیں، ڈیرہ غازی خان ضلع دا کوئی ایسا گھر نہیں بھائی اکیل جنہاں دا کوئی فرد باہر نہ ہو، شیوال علی عید تے سارے آئے، پوری پوری تنخواہ لا کے ولن، بندے پوری پوری تنخواہ لائیے، عید گھر کرنی ہے بھائی محسن، کیڑی مجبوری آئی بھائی یوسف، بندے دی ولن دی، سات پتران دی ماں ہوئے، عید علی رات چھ کولوں میں ستواں قیدی نہ ہوئے، مزدوری کریندہ ہوئے، بابا ظفر شاہ اللہ صحت علی زندگی دیوئے، کہیں مجبوری تو پتر نہ آوے، جڑے چتیاں داڑیاں لے بیٹھے ہو تائی دے چہائے منگشاں، گھر دا ہر فرد کھانا کھا سی، ماں نہ کھا سی، شوہر اکسی کھا لے، پیسلی مکسی چنگا نہیں لگتا، پتر مرا دے جڑا پردیس کے، یہ گنومن نہیں آیا لہور اگر ماں تو بی بی ترا اپنا مقدر ماما ایک منوائی دی انتیری جوڑی عید علی رات آتے ہیں یتیم گلنا کرے دے سکھے قریب کو ادھی راتی حارس گھرے چاہے مومن کھانا دیتا ہے ادھے نہ کھاندا کیوں نے کھاندا وہ لب سے تک کھا سا مسلم دے سکھا نوکرانی دے پتران ماما سیدہ دیاں دل دکھے معاف کرائے مٹی دے بیٹھ کے لیے کوئی پیر کھلاوے زہرہ دے بات دونہ اب کمینا ماشرہ سے میں سین دے پتے کیوئے لکھا ادھو مومنہ منت کی تھی ادھو چھوٹے کو ماں ملی ماں چاہے بیشب کا تھانا لائے موں چونکیا کس تھک پیاں میں جو قاتل دے کا نندرہ ملی یاد نہیں ہے جو قاتل دکھارے بندے بھیرانو بیٹھے جبے رجاں دھنے میں دماغ ملن آئیے ویر دے دماغ ملیے یا کوئی نام اچھا ہے مہانا لائے ہمارا چھانا دے بوسے لائے ہاتھ کلے سے جانا بتا کدی بات مزد نہیں اچھی دار لے جب Oh,
भला होए, खुदा राजी होए, रात घमण वाली है। उसे सुबह से बैठे आज दो दिन मौत में त्री घड़ी शुरू है जेड़ा ए वक्त हो गया भाई जान इतनी देर बंदे घर पे जनाजे तेरा और खत्म होने ऐसे रात पुत्र संतो ने जनाजा दिया नहीं छोड़ दिया बिया कोई आवे लावे मेरा दिल मने दल हो रलिया सी पुत्र दी मकान हला भाई जान मामले चाबी तेरे कार की जाए Yeah.
ਸਈਅਦ ਦੇ ਆਰਾਧਨ ਤੇ
Masalah.